السلام علیکم۔ میرے دوستو، عزیزو، ارشاد بھائی، میں اک دعویٰ کر سکدا کہ پنجابی ادب نوں فروغ دیون واسطے میرا بڑا بڑا ہتھ ہے، کیونکہ میں اک پردیسی جیہا بندہ، پردیس چ رہیا، اپنا تعارف نہیں کرا سکیا۔ لیکن کہ بھائی اقرار صاحب، کہ ایہہ میرا استاد گھرانہ ہے، استاد اقرار صاحب۔ میں اک آکھیا بھائی، چل تہاڈی نظر ہی کر کہ دنیا ساری لوبھ وچ پے گئی، ہو گئے سب مستورے لوک۔ دنیا ساری لوبھ وچ پے گئی، ہو گئے سب مستورے لوک۔ میں بڑا خوش نصیب ہاں، میری مسجد دے امام مسجد نے آپ تشریف۔ کہ دنیا ساری لوبھ وچ پے گئی، ہو گئے سب مستورے لوک، اکھاں دے ہوندے اندھے ہو گئے، کناں توں ہو گئے ڈورے لوک۔ اندر جنہاں دا کالا ہویا، دل وی کیل سواہ۔ خبرے کیویں بن جاندے ہن منہ دے اتے گورے لوک۔ میں اج بالکل ہولو ہولو مشاعرہ سناں، نہیں تاں میرا مشاعرہ T20 ہوندا ہے جی۔ بس دو، جیویں 20 اوور ہوئے اور ختم ہویا، میں چل۔ لیکن اج میں ہولو ہولو کہ شیشے دے شہر وچ کاروبار پتھراں دا پیا ہوندا ہے، صبح و شام وپار پتھراں دا۔ ہر پاسوں ہوکے سنیندن پتھراں دے، میں ہکو تاجر شیشے دا، باقی سارا بازار پتھراں دا۔ جیو، جیو۔ واہ، خیر صاحب، واہ۔ کہ اے اقرار بھائی، آ دوہڑا تہاڈی نظر۔ کہ اس دل خستہ اچ خواباں دے ایویں محل بنا کے کی کرنا ہے؟ او جدوں اسی نہیں ہوندی ہم سم دے، او ساڈے کول آ کے کی کرنا؟ واہ بھئی واہ۔ ہن کائی نہیں لوڑ انہاں میلیاں دی، نت قدر گھٹا کے کی کرنا ہے؟ اوئے اسی کلے ہی ٹھیک ہاں کیل بلوچ، گھنے رش اچ جا کے کی؟ بڑی مہربانی۔ کہ پتہ نہیں اکھیں نوں کی ہویا ہے۔ جے تتر والی گل سنی سی، تیرا مشاعرہ تے کوئی نہیں۔ او تھوڑی جیہی ہے لمی، تھوڑا جیہا ساہ کر۔ کہ ہنجوں مک گئے رونیاں فون آ ویندا ہے۔ تتر والی گل شروع کر۔ ہاں، پرچی ماں بوجھے پا۔ کہ ہنجوں مک گئے رونیاں خون آ ویندا ہے۔ میری اکھیں دے کھوہ دا تل آ گیا ہے۔ او تینوں ہتھاں نال چوگاں کھوائیاں میں، اج تینوں وی اڈن دا ول آ گیا۔ اج تینوں وی اڈن دا ول لگیا ہے۔ آہندا میری جوانی دے موسم تتوں کھو لئے۔ میرے جذبے خیراتی نشان ہو گئے۔ آہندا ساریاں بہاراں گزاریاں تیرے روبرو، میری مستی دے ساون تزان ہو گئے۔ آہندا ساتھے ہر اک سزا دا سزاوار ہیں۔ تیرے پنجرے دیاں تاراں گواہیاں دیسن۔ توں چیتر تے ساون نوں وی مطلوب ہیں۔ تینوں مست بہاراں دوائیاں دیسن۔ پکھی آہندا، سانوں پتہ ہوندا پالن دے مہنے دیسیں۔ اسی قید نال بکھاں وی جردے رہندے۔ وارث بھائی، اکھ نیویں نہ ہوندی تیرے سامنے، دن غیرت دے چون گزردے رہندے۔ وارث بھائی، جدوں پکھی ایہہ گل کیتی نا، شکاری آہندا، نہیں یار، جگراتے کٹ کٹ تیرے سکھاں لئی میں تاں نیندراں نوں سولی چڑھیندا رہیاں۔ آہندا، موٹھ وکھرے کر بداماں دے رلے، باجرا تیرے لئی چھݨیندا پھکیندا رہیاں۔ آہندا، میں تاں تس سجݨا اے تیرے واسطے پاݨی پلکاں دے نال ڈھویندا رہیاں۔ مڑ وی وسیوں نہ میرے تے او پاگلا، تیریاں دوہریاں داریاں کریندا رہیاں۔ آہندا، لیٹ دے کے مخمل دی بک دے کے میں تینوں نظرِ بد توں بچیندا رہیاں۔ ہاں قیدی میرے پنجرے دے وچ، ایہہ جرم ہے اج میں منیندا پیاں۔ دکھ لگا اے او پکھیا تیری گل دا، گلاں تائیں اج کھل کے کریندا پیاں۔ آہندا، تینوں جند توں ودھ کے پیارا جاتا، مینوں ہن تاں ظالم شکاری نہ سد، جیہڑے دلاں دے سودے وی کر لوین۔ مینوں او بے غیرت وفاری نہ سد۔ ایہہ ٹھیک ہے تیرا روح ساتھوں، ایہہ ٹھیک ہے تیرا روح ساتھوں ڈر گیا ہے۔ ہن اڈ اج لمی اڈاری چا کر، متاں چٹے دینہہ چ حیا ونجے، اسے کالی رات اچ تیاری چا کر۔ آہندا، تینوں جند توں ودھ کے پیارا جاتا، مینوں ہن تاں ظالم شکاری نہ سد، مینوں ہن تاں ظالم شکاری نہ سد، جیہڑے بے بھرمی دے سبق دیوے، جیہڑے دلاں دے سودے وی کر لوین۔ مینوں او بے غیرت وپاری نہ سد۔ ایہہ ٹھیک ہے تیرا روح ساتھوں ڈر گیا ہے۔ ہن ایہہ اڈ اج لمی اڈاری چا کر، متاں چٹے دینہہ چ حیا ونجے، اسے کالی رات اچ تیاری چا کر۔ جیہڑا پکھی نوں ایہہ گل کیتی نا شکاری، او آہندا، ہن آپے آزادیاں دے درس دینا ایں۔ جداں آلھنے بݨاوݨ دی عادت نہ رہی، میرے سامنے بہاراں دے خون ہو گئے، میرے پراں چ اڈݨ دی طاقت نہ رہی۔ آہندا، مینوں کوڑیاں بہاراں چا لالچ دتا ہے۔ صابر بھائی، واہ واہ۔ مینوں کوڑیاں بہاراں چا لالچ دتا ہے۔ مینوں کوڑیاں بہاراں چا لالچ دتا ہے۔ انجے تیرے نال ونجائی دوستا، کیل مر ویساں جے کاوڑ دے نال، توں ہن چا سدیا رجائی دوستا۔ شکاری آہندا، بس اس تے میری آخری ملاقات ہائی۔ سیاہ کالی تے ڈوگھی جئی رات ہائی۔ آہندا، بک دے کے میں سامنے لٹکا چھوڑیا۔ بک دے کے میں سامنے لٹکا چھوڑیا، تقدیر انج دا فیصلہ سݨا چھوڑیا۔ بس اداں دی پریشانی میرے کول ہے، پنجرا خالی نشانی میرے۔ ہاں جی، جی، جی۔ ہاں۔ اقرار بھائی، قسم خدا دی، میں تھانوں ویکھ کے جاگ۔ کہ اس دل نوں بہوں سمجھایا ہا۔ بھائی بڑے راز بھائی، اس دل نوں بہوں سمجھایا ہا، اپݨیاں کیتیاں کھٹدا رہندا ہے۔ اݨ من نہ چاہیدے انہاں دے، ایہہ ہجے وی رٹدا رہندا ہے۔ آہندا، سجݨ جو ہان کیل دکھ لگدے نیں، تائیں کلیا پھٹدا رہندا ہے۔ او جو نال رلا کے دشمناں نوں میرے بوہے اگوں ٹپدا رہندا ہے۔ بڑی مہربانی۔ ارشاد بھائی، اک بالکل تھوڑی نظر کہ اک شعر ہے کہ اس دل خستہ اچ خواباں دے ایویں محل بݨا کے کی کرنا ہے، جدوں اسی نہیں ہوندی ہم سم دے، او ساڈے کول آ کے کی کرنا ہے؟ تے ہن کائی نہیں لوڑ انہاں میلیاں دی، نت قدر گھٹا کے کی کرنا ہے؟ اسی کلے ہی ٹھیک آں کیل بلوچ، گھݨے رش چ جا کے کی کرنا ہے؟ بڑی مہربانی، بڑی مہربانی ارشاد بھائی۔ او وی سݨیساں میں ہولو ہولو۔ جیہڑا بھائی جٹ صاحب بیٹھے نا، انہاں مینوں مشاعرے تے آوݨ جوگا چھڈیا کوئی نہیں، لیکن پڑھ دے کہ میں بیل توں چھکی ہوئی ململ ہاں، نہ چادر ہاں نہ چولا ہاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ آکھے بھائی، کسے منک توں ڈٹھا ہویا اتھرو ہاں، نہ ہاسا ہاں، نہ رولا۔ حافظ صاحب، بڑے بار ہن اساڈے، کیل آسرے ہاسے لوکاں دے، ہن بے بسی دی میت آں، نہ رتی آں، نہ تولا۔ بڑی مہربانی۔ کہ ہک دوہڑا بالکل۔ کہ سلام مول نہ رکھ سردار وطن دا، تیری سوچ توں ڈھیر بلند ایں۔ آہندا پیا ہاں سچا چولا سنگتاں دا، غربت دا ماس پیوند ایں۔ پکھی واس آہندا جے ایتھے آئیں، کل اوتھے آئیں، بس فطرت دے پابند آئیں۔ سچی پچھیں تاں تساں ڈاڈھیاں دے نہ کیل ضرورت مند آئیں۔ کیا بات، کیا بات۔ اینڈ۔ And, and. پتہ نہیں، پتہ نہیں وارث بھائی، پتہ نہیں اکھیں نوں کی ہویا اے۔ بہوں دکھاں چ بھریاں ودیاں۔ بزم ہنجو دی مسلسل پپڑیاں تے انج خوشی نال لڑیاں ودیاں۔ تے کوئی گم ہویا ہی خواب دے وچ، تائیں نیندر توں ڈریاں ودیاں۔ نہ یاد دیوا کیل پھس پوسن، مسے اڑیاں جڑیاں ودیاں۔ اسی نشیاں تے ہلدے گئے، اکھیاں رتیاں ویکھن واسطے۔ راز بھائی، قافیہ ویکھنا۔ اسی نشیاں تے ہلدے گئے، اکھیاں رتیاں ویکھن واسطے۔ اگ وی پیار دی آپے ہی لائی آئی سیکن واسطے۔ او جیندی خاطر او سولی چڑھ گئے کیل میاں، قسم خدا دی اج نہیں آیا او ویکھن واسطے۔ ہاں، جی، جی، جی۔ ہک شرابی تروٹے جی، او مانگھ دیاں وڈیاں راتاں۔ اس آکھیا، یار، ٹر پونا، اللہ سبب بنا دیسی۔ بھائی جان، نظم سننی میری، نظم ونجاونی نہیں میری۔ جدوں ٹریا نا، او گیا بستی دے وچ، اگوں میخانے دا دروازہ بند آئی، اس دروازہ کھٹکھٹایا۔ اگوں ساقی آیا، جو کلام، جو رند، او بوتل، جو گلاں کیتیاں، مطلب نظم سی۔ ساقی آہندا، مکیا اڈیکاں تے تانگاں دا ویلا، سمن لگے تارے ہا بانگاں دا ویلا۔ آہندا کوئی اجنبی ترٹا ہویا، ستایا ہویا، ہس و عجب جیہا حال بنایا ہویا۔ آہندا لڑکھڑاندا ہویا تے ڈھاندا ہویا، کدی ٹردا تے کدی بہندا ہویا۔ ساقی آہندا، لگدا ہس اوکھے گزارے، کھلوتا میری قد دے سہارے۔ میں پچھیا، کون ایں؟ کی کردا ودا ایں؟ کیڈا پالا چ ٹھردا ودا ایں؟ جدوں ساقی دو ترے گلاں کر لئیاں نا، او پیوݨ والا، اوندی گل سن کے میں اٹھیوݨ لگا۔ میری اکھیں چ غصہ وٹیوݨ لگا۔ آہندا، ہن پئیاں سراہیاں قطاراں دے وچ، جیویں نانگ شکدن باراں دے وچ۔ میں نپی سراہی جام چاوݨ لگا، میں خیالاں دے گوتے کھاوݨ لگا۔ میرے نال جام الاوݨ لگا، مینوں مخصوص لہجے سمجھاوݨ۔ آہندا، کیڈے کیڈے توں کم کریندا ودا ایں، مندی انگلی تے ساقی نچیندا ودا ایں۔ کوئی ہسدا ودا اے، کوئی رویندا ودا اے۔ ساقی آہندا، نہیں یار، تیری سوچ اپنی، میں اپنی سوچیندا ودا ہاں، اے فریضہ جو ہے میں نبھیندا ودا ہاں۔ میں تاں آپوں عبادت کریندا ودا ہاں، رند تسن میں پانی پیویندا ودا ہاں۔ آہندا، میتھے عجب عجب سوال ہوندے ہن، ایتھے متقی تے قاضی وی نال ہوندے ہن۔ کوئی میتھوں سینہ تان کے منگدا ہے، کوئی انگلیاں وچوں چھان کے منگدا ہے، کوئی منگدا ہے مینہ شراباں دے، کوئی اڑدا ہے وانگ عقاباں دے، کوئی آہدا ہے پورا خواب ہووے، میرے سر توں تاں شراب ہووے۔ اے رند کیوں مینوں ستیندے رہندے ہن، نہ ہوون دے مہنے مریندے رہندے ہن۔ آہندے دلاں چ خدا وسدا ہے۔ کیل ترٹ نہ ونجے، ڈر لگدا اے۔ ساقی آہندا اے، اج بکاں نال پیو۔ میں سنا چھوڑنا اے، توں جام والا کھاتا ای مکا چھوڑنا۔ مکا چھوڑنا۔ جام تو مکا چھوڑنا اے۔ سمجھ لگی نہیں؟ لگی، لگی۔ تساں تاڑی کائے نہیں ماری، قسم خدا۔ تاڑی مارنی اے، تاڑی۔ مار تے مار۔ مارو۔ سانگا رکھیے تے رکھیے سونے ورگا۔ دوہڑا۔ وچ کھوٹ نہ پتل دے ہوون۔ ہک منٹ چ انسان وکھی جاندا اے، جے پتے اصل تے نقل دے ہوون۔ آہندا کسے موڑ تے گھاٹے نہیں آندے، جے سودے کیتے عقل دے ہوون۔ بال بھنگوڑیاں ہی کیل سے آپ ویندن، جے کسے چنگی نسل دے۔ واہ کیل صاحب۔ چاکر اس گل دی سیانے کو دس، انہاں نوں سمجھ نہیں اس گل دی۔ جیہڑا گرداسہ اے نا، ایہہ وی راوی دا اے۔ او نہیں، راوی دا نہیں۔ خان دے چک چوں میں تیرے مل پوے نا۔ ایہو دوہڑا توں خان دے چک سنا، تیرا مل پے، توں گرداسے چ ایتھے آ۔ تاڑی مارو یار، تاڑی مارو۔ تاڑی مارو۔ بڑا سوہنا سنایا۔ میں سانگا رکھیے تے رکھیے سونے ورگا، وچ کھوٹ نہ پتل دے ہوون۔ واہ بھئی واہ، واہ کیل صاحب واہ۔ ہک منٹ چ انسان وکھی جاندا اے، جے پتے اصل تے نقل دے ہوون۔ کسے موڑ تے گھاٹے نہیں آندے، جے سودے کیتے عقل دے ہوون۔ بال پنگوڑیاں ہی کیل سے آپ ویندن، جے کسے چنگی نسل دے۔ سمجھ آ گئی سانوں پرانیا۔ مہربانی۔ ہک دوہڑا ہور۔ سنا، سنا، سنا۔ بھائی ثابت ڈوگر، توں میرے علاج توجہ نہیں کر۔ ہیں؟ کہ ہک شعر ہور، اسے نہ دو۔ کہ میرا سندھڑا دیس تے جوگ بھیرو، لے تان تے میری سوریں۔ میں استاداں نوں ہی سنا رہا ہاں۔ تے ختم کریں۔ کہ میرا سندھڑا دیس تے جوگ بھیرو، لے تان تے میری سوریں، مالکونس تے دیپک ملہار میرا، میری زندگی دا توں آ گوریں۔ میرا ساز تے سوز تے بھیم درباری، کیل کیوں سانگیاں توں پوریں؟ ڈار صاحب دے ادب دی تھاپ تے رقص کریندا اے، توں کملا کیوں بے سور؟ ہن اتنے میراثی کدوں کٹھے کریے؟ نہیں، لیکن میں خربازیاں کھاوے نا۔ کوئی نہ خربازیاں کھا۔ او نا جی، ہک گل تہانوں لطیفہ سنا لواں۔ ہک بندہ نہر چ ڈھے پیا۔ جی، جی، جی۔ مصلی آ قوم دا۔ او خسرے نہیں جیہڑے ودھائی والے، او اتھوں ٹپے۔ انہاں اونوں کڈھیا، اوندا پانی شانی کڈھیا۔ انہاں جدوں فریش کیتا نا، او ٹھیک ہویا۔ اونوں انہاں خسریاں آکھیا، چلو گھر لے جانے آں، ٹکر پانی کھوینے آں، ہور فریش ہو جاسی۔ راز بھائی، لطیفہ بڑا گڑ۔ جدوں گھر لے گئے، انہاں ہور نوایا دھوایا، کپڑے شپڑے، ہر شے۔ او جدوں جاون لگا نا، مصلی آکھیا، یار، انہاں نوں دعا کیہڑی کراں؟ خسرے جو آ۔ آکھیا، دعا کیہڑی کراں؟ او خسرے لئی ویکھ تے اُتے ویکھ تے آہندا، یا اللہ، جدوں شیلی بیلی کراون نا، انہاں دی پیڑ نہ ہووے۔ میں دعا منگنا، تسی داد دیندے ہو، تہاڈی پیڑ نہ ہووے۔ حافظ صاحب، تہاڈے سامنے میں شریف جیہا بندہ ہے۔ لیکن ساڈی ذات واسطے اپوزٹ۔ حافظ صاحب میرے امام مسجد نیں۔ انہاں کولوں کیہڑی دعا لینی اے تسی؟ ساری زندگی دعا کرن گے۔ شعر، شعر سنو، شعر سنو۔ کیونکہ یار ہور وی بڑے پیارے مہمان۔ کہ آخری شعر سنو۔ ہاں، میرا آخری شعر۔ کہ کردے پئے، ہور وی تے بیٹھے۔ توجہ۔ کونجاں دریا تے اتریاں، بھائی آ کے کسے تیر ماریا، اک پیر، وچاری دے پیر زخمی ہو گئے۔ اوہ آہندن کہ کونجاں نہ پھٹ تے کھاندیاں نہ راہندیاں۔ اوہ اک شعر کہ آ جھکا ڈار تیار کھڑے، ہے دور سفر میں کی کرساں۔ آہندی اے نہیں آؤندے نکھڑ تے روݨ دے ول، پیا لگدا ہے ڈر میں کی کرساں۔ واہ بھئی واہ۔ آہندی اے اتوں ساوݨ کݨ مݨ لائی ہوئی اے، میرا کوئی نہیں گھر میں کی کرساں۔ متاں کیل شکاری پکڑ لوین، میرے کئی نہیں پر میں کی کرساں۔ ٹھیک ہے۔ سلامت رہے۔